نوجوانوں قرآن کہہ رہا ہے میں کون جہنم دی کہن والا ہوں رب دا قرآن کہہ رہا قالوا لم نک من المصلین فرمایا بے نمازی خود کہن گے اسی جہنم دے اندر تا آیا اسی نمازاں چھڑ دیتیاں اور اندازہ لگاؤ اے اللہ دی قسم اتھے نا ہر بندہ جنت دی طلب جو پھرن دے لیکن بغیر عملہ تو بغیر ہر بندہ کہنا میں جنت جاواں اور کمل رب دے نبی نے بڑے بڑے آسان طریقے بیان فرمائے ہیں اللہ دے نبی نے فرمایا کچھ موقدہ سنتاں ایسی یعنی کچھ نمازاں تو پہلے کچھ نمازاں تو بعد میرے نبی نے فرمایا دن دے اندر 5 نمازاں اللہ نے فرض کیتیاں تے 50 نے مگر اللہ نے 45 چھڑ دیتیاں میرے نبی نے فرمایا میری امتی پڑھ 5 لے اجر اللہ 50 دائی دے گا اجر اللہ 50 دائی دے گا اور ایک نماز با جماعت پڑھن والے نو اللہ 27 نمازاں کلیاں 27 نمازاں نہیں بلکہ اس 27 نمازاں اونے جنہ دی اللہ قبولیت کر لیندہ ہے یعنی قبول شدہ 27 نمازاں دے برابر اللہ اس نوجوان نو اجر عطا کرے گا جڑا با جماعت نماز پڑھے گا توجہ میرے بار رکھنا آمینہ دلال نے فرمایا جڑا بندہ ایک دن اندر 12 سنتاں پڑھ لے گا 12 سنتاں پڑھنا میرا کام میں 12 سنتاں پڑھنا نوجوانوں تو ہاڈا کام میں 12 سنتاں پڑھنا اوکھے سوکھے میرے بزرگوں تو ہاڈا کام میں آمینہ دلال نے بشارت سنائی فرمایا 12 سنتاں تو پڑھ لے جس دن تو 12 سنتاں پڑھ لیں گا اللہ تیرے نام دا جنت اندر ایک محل تیار فرما دے گا